اللہ والے نے دیکھا ہے کہ گناہ کا مرتکب ہے، انہوں نے ہاتھ اٹھائے نے رب دی بارگاہ دے اندر دعا کی ہے، یا رب العالمین، یا مالک الملک، یا احکم الحاکمین، سونے مولا کریم اس بندے نو سچی توبہ دی توفیق عطا فرما دے۔ تے اس وجہ تو پھر شاعر آتا ہے کہ میں لج پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہے لپڑوں میں لج پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہے کچھ بڑی گئی کہ میں لج پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہے میری آسان امیداں دے صدا بوندے بھرے رہے تے دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جاوے دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جاوے جنہاں دے پیر رس جاندے جیوندیاں بھی مرے رہندے۔ حضرات محترم اس بزرگ نے درویش نے رب دی بارگاہ کے اندر دعا کی تھی کہ مولا اس نسو نو سچی تے پکی توبہ کر دی توفیق عطا فرما۔ اور حضرات محترم جدوں اور نسو درویش کو دعا کروا کے آیا ہے رب دی کر دی ویکھو کہ جدوں حمام دے وچ آیا ہے نا تے اوتھے ایک شہزادی بادشاہ دی بیٹی جڑی سی او بھی نہاون آئی سی تیار ہو رہی سی تے اچانک اودا ایک ہار قیمتی جڑا سی او ہار اودا کھو گیا، گم ہو گیا، چوری ہو گیا، بڑا لبیا لیکن نہ لب سکیا، نہ ملیا۔ آخر کار انہوں نے فیصلہ یہ کیتا کہ حمام دا دروازہ بند کر دیو، اتھو اندروں باہر کوئی نہ جاوے تے جتنی عورتاں اتنے نے انہاں سارے دی تلاشی لے جاوے۔ کی کیتا جاوے؟ ساری دی تلاشی لے جاوے۔ اور جدو اے حکم مل گیا کہ قطار بنا دو لین دے وچ ساریاں کھڑیاں ہو جاؤ تے تہاڈی تلاشی لئی جائے گی تے جدو نسو نے سنیا کہ تلاشی لئی جائے گی کیونکہ ہے مرد سی کم عورتاں والے زنانے کردا سی تے انہوں پتہ چل گیا کہ اج میری خیر کوئی نہیں، کیوں کہ اگر میری تلاشی لئی گی میرا راز فاش ہو جائے گا، ظاہر ہو جائے گا تے بادشاہ وقت نے میری ایدی سزا اے بے کہ مینوں قتل کر دے گا، مینوں سزائے موت دے دے گا، پھانسی دے دے گا یا سر قلم کر دے گا۔ تو سامعین مکرم نسون بھی لین دے اندر کھڑا ہو گیا، قطار دے وچ کھڑا ہو گیا ہے۔ جدو جس وقت تلاشی شروع ہوئی ہے نسون دی آنکھاں دے وچوں آنسو جاری نے، جسم تے لرزہ تاری ہو گیا ہے، جسم تے کپ کپی تاری ہو گئی ہے، رنگ فت ہو گیا، درد ہو گیا ہے، متھے تے تریلی آ گئی ہے کہ اج اگر میری جان، اگر میرا راز فاش ہو گیا میری جان چلی جائے گی۔ لیکن قربان جائیے تو درویش دی دعا سی، اس وجہ تو آنے کہ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ جناب علی سبب پیدا ہونے لگے نسو دی توبہ دا، ادھر نسو دے جسم دے لرزہ تاریے، کپ کپی تاریے، نسو اکھاں دے وچوں آنسو بہا رہے ہیں۔ میرے رب نے بھی فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ ایمان والےو اپنے رب دی طرف رجوع کرو تے سچی تے پکی توبہ کرو۔ سامعین مکرم نسو نے جدو اپنا جناب علی اکھاں دے وچوں آنسو بہائے نے، اپنے گناہاں تے شرمندہ ہویا ہے، اپنے گناہاں تے ندامت دا اظہار کیتا ہے کہ رب دی بارگاہ دے اندر عرض
کردا ہے سونیا میں جس کم کر سکدا سی میں وہ کیتا ہے لیکن سونیا تو بڑا غفور رحیم ہے تو بڑا مالک الملک ہے سونیا تیری ذات بڑی کریم ہے تیری رحمت بڑی وسیع ہے سونیا ہن تو وہ کم کر جڑا تیرے شایان شان ہے کہ جڑا تیرے شایان شان ہے نا سونیا تو وہ کم کر تے عرض کر دے مولا میں گناہ کر بیٹھا میں مولا گناہ کر بیٹھا لیکن ہن میں اودی توبہ بھی کردا تے آئندہ توبہ کردا کہ اج تو بعد کبھی دوبارہ گناہ نہیں کراں گا کہ یہ نوکری بھی چھڑ دیاں گا تے زندگی دے اندر کبھی گناہ دے نیڑے نہیں جاواں گا سامعین مکرم اس طرح تلاشی شروع ہے تلاشی لئی گئی ہے تے اچانک آواز آئی کہ اے نسو ہن تیری باری ہن تیری تلاشی لئی جائے گی ہار اج تک نہیں ملیا لیکن نسو تیار ہو جا تیاری کر لے ہن جناب علی تیری تلاشی لئی جائے گی سامعین مکرم جدو نسو نے سنیا نا پہلے یہ ختم ہویا کھڑا سی غش کھا کے زمین تے ڈگ گیا غش کھا کے زمین تے ڈگ گیا جس وقت سامعین مکرم ہوش آیا نا تے کسی نے آواز دیتی ہے پیچھو ادھر رب نے بھی کرم نوازی فرما دیتی ہے اس وجہ تو میاں صاحب فرماتے نے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا کہ جے ایک قطرہ بخشے میں تو تے کم بڑھ جاوے میرا تے میں بھی دعا کرتا مولا جی نسو تے کرم کیتا ہی نہ ساڑے دے بھی یہ جی کرم فرما سبحان اللہ یہ جی رحمت فرما دے سامعین مکرم جی تو ہوش آیا ہے نا کہ اس وقت کسی نے آواز دیتی لونڈی نے غلامہ نے آواز دیتی کہ ہن تلاشی روک دیو ہار میں لگی آئے سبحان اللہ کہ تلاشی بند کر دیو کسی دی تلاشی نہ لگو کہ ہار مل گیا ہے سامعین محترم نسو نے اس وقت اپنے کپڑے جھاڑے اٹھ کے حمام نو چھڑیا زندگی دے اندر پھر کبھی بھی نہ حمام وچ آیا ہے اور نہ کبھی پھر گناہ کیتا ہے تو سامعین محترم ادا جواب کیے ادا لب لباب کیے کہ بندہ جس وقت بھی اپنے رب دی بارگاہ دے اندر آ جاندا ہے نا میرا رب اپنے بندے نو معاف فرما دے لیکن وجہ کی ہے ساڈے اور دی کمی ہے او دی بخشن دے وچ کوئی کمی نہیں وہ دی رحمت بڑی وسیع ہے تو اس وجہ تو انشاءاللہ اتوار والے دن